انہاں مسلط کیتی، عورت دی بے پردگی۔ قرآن دیاں میں 10 آیات ایتھے بہہ کے پڑھ سکنا، 10 آیات پڑھ سکنا ایتھے بہہ کے اللہ دے قرآن دیاں۔ سنو، کافر نوں ساڈے تے بم مارن دی لوڑ نہیں، اسلحہ، آہ جیہڑے پرمانو بم وغیرہ بنا کے بیٹھے، ایٹمی مارن دی لوڑ نہیں۔ پاکستانی عوام پہلے ہی بے غیرتی نال مر چکی۔ اسلام عورت نوں پردہ کرایا ہے، اللہ پردہ کرایا، رسول پردہ کرایا ہے، قرآن پردے دا حکم فرمایا ہے۔ اس فرنگی یہودی بے ایمان شیطان نے مسلماناں دی عورتاں نوں کیتا بے پردہ۔ کیوں؟ انہاں اسلام دی تاریخ پڑھی کہ جنا دیگر مسلمان دی عورت گھر میں رہی، نماز، قرآن، حیا، پردہ قائم رہا۔ صلاح الدین ایوبی، محمد بن قاسم، خالد بن ولید، اورنگزیب عالمگیر، نور الدین زنگی سلطان، بڑے بڑے عظیم لیڈر، مجاہد، غوث، قطب، سید مہر علی پیدا ہوئے اور ایسے مجاہد پیدا ہوئے، اک اک نے ہزاراں ہندوؤں نوں مارا ہے۔ اور انہاں مطالعہ کیتا ہے، ایہہ مجاہد صلاح الدین ایوبی جیسے، اس غوث پاک دی اماں دا شان پڑھے، کیویں دی بی بی ہے؟ کرکٹ کھیڈن جاندی ہے، ہاکی کھیڈدی ہے، میراتھن ریس، بوری ریس۔ لکھ دی لعنت کتا۔ مسلمان دی دھی نوں کالج وچ بوری نہیں ہے، سیبے والی جے 28 منی، اوہدے وچ واڑ تے، تے ایتھوں آ تے پھد لے تے ایئں بھج ایئں۔ تاکہ دودھ والی جگہ ہلے تے او کتے HD کیمرے لا کے ویہندے، لکھ دی لعنت۔ اور اس پیو نوں وی میں آکھاں گا، دلہ نہ بن۔ دھی دیاں ریساں لوا تے، دودھ والیاں جگہ وکھا تے، بوری دے وچ واڑ تے، تے ڈڈو ریس کرا تے، تے تھاں فلانی نوکری فلان، کتا کھا لا مرا، پلیت، حرام کھا۔ دھی دی کمائی نہ کھا۔ گل وارے ہے۔ استاد جی، جے دھی کما تے نہ کھوائی نہیں تے مڑ میرا چولہا کیویں چلسی استاد؟ یار، صحابہ دا دور گزرا ہے، اہل بیت دا، تابعین، تبع تابعین، غوث، قطب، سید مہر علی، نہ کرکٹی بیبیاں کھیڈیاں، نہ کھدو، نہ واسکٹ بال، ہے نہ جناب جمپ، ڈولے بناون جاندے ہن، جمپ۔ سویرے اسلام آباد جاؤ نا، پینٹ شرٹ ہوندی ہے تے ساڈیاں دھیاں کتا پھد تے نا، پستوں نکلو دیا کتا، او پھرا رہی ہوندیاں، پتہ نہیں ایہہ کہیں دی سنت۔ ایہہ کہیں روکنا اس 1.25 لکھ ملا جیہڑا لیندا پھر انہاں ظالم، ایہہ کہیں روکنا ہے؟ تو ملا، تو کیوں نہیں روکنا؟ کہیں روکنا ہے؟ جم جا کے جم ڈولے بنائی دے، ڈولے۔ او کہیں روکنا ہے؟ او بھائیا نہیں روکدے، مولویاں دی آپ دیاں جاندیاں نو ڈاڈا گلو۔ آ میرا ڈرائیور بیٹھا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ میں ملتان خطاب تے گیا، قل خوانی سی، سویرے سویرے مینوں گھروں نکلنا پیا، علی الصبح تے سکول the time آ۔ ایتھے داڑھی والا مولوی، نوجوان کڑی سروں ننگی، بستہ پچھے لڈا، تے او جناب سکول چھڈن جاوے پیا پٹرول پمپ تے۔ میں ڈرائیور نال آکھیا، میں کھڑا ویکھ لے، اے جائے بہاونا آپ دی دھی تے دوواں دی نوں وی روکنا پیا۔ پردہ نہیں تے غیرت وڈی شے ہے، غیرت ایمان ہے کہ جس وچ غیرت نہیں، اللہ دی قسم، اس وچ ایمان نہیں۔ بھاویں کعبے دے وچ جا تے مر جاوے، 100 سال اللہ اللہ کر تے مرے۔ بے غیرت بندے چ ایمان کوئی نہیں ہوندا، نہ اوہدی نماز قبول، نہ روزہ قبول، نہ حج قبول، نہ زکوٰۃ قبول، نہ میلاد قبول، نہ 11ویں قبول، نہ 12ویں قبول، نہ درس دے چندے قبول، نہ یارھویں دے چندے، ککھ نہیں۔ او آپ چھڈن جاندے پئے مولوی صاحب۔ او جیہڑا آپ چھڈن جاندا پیا، او سانوں روکیسی؟ کتنے بجے قل خوانی ہے؟ او بولو، ہمسائے دے حق ہی ہن جیہڑے میں دسدا بیٹھا۔ توجہ ہے نا؟ ہمسائے دے حق ہی ہن، سویرے سارے ہمسائے اٹھی تے 2، 2 من دانے عوام نوں دے جاون۔ او ضرور دیوائے، الحمدللہ میں وی دیساں۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ جیندے بیٹھے ہو؟ اچا بولو سبحان اللہ۔ دھیاں بچا لو، پیسہ وڈا کوئی نہیں، سونا وڈا کوئی نہیں، پاکستان دی حکومت تینوں مل جاوے، اے دولت وڈی نہیں۔ دھی دی عزت وڈی ہے۔ گلیاں دے ککھ چن تے چھپر پا لوے، دھی توں مزدوری نہ کراوے، نہ نوکری لواوے، نہ غیر نال بہاوے۔ جس دفتر وچ توں بیٹھا ہے، اگر اس دفتر وچ عورتاں کم کردیاں تے ایمان نال دس، او جیہڑے صاحب نے تے افسر نے، کی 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 کردن، تینوں پتہ ہے؟ تے کل اسے دفتر تیری کڑی جاوے، مر نہیں جاندا؟ یا اللہ، جنہاں دے ساہ بند ہن، آ جاون۔ عارض گھڑی۔ اہل سنت بریلوی ولیاں نوں منن والے، میں وی ولی دا کلام بولنا، عارض گھڑی بول رہیا ہے۔ دلہ بندہ، بے غیرت بندہ، کتے توں بھیڑا ای، کتے توں بھیڑا ای، کتے توں بھیڑا ای۔ کتے دا سنگ کرے، دلے بندے دا سنگ نہ کرے۔ عارض گھڑی بول رہیا، فرمایا، بے غیرت دی یاری نالوں سنگ کتے دا چنگا، بے شرمی دے مرغے نالوں سنگ ساگ سروں دا چنگا، بے شرمی دے مرغے نالوں سنگ ساگ سروں دا چنگا۔ دھی بھین غیر دی زینت ہے۔ اسلام فرماندا بی بی گھر وچ بیٹھ جاوے، مرد جا کے باہر محنت کرن، مزدوری کرن، اندرون ملک جاون، بیرون ملک جاون۔ تاں مولا سوہنے پروردگار نے حق حقوق بنائے، ذمہ داریاں بنائیاں۔ بی بی کمزور سی، اینوں کم وی اللہ کمزور دتے، گھر وچ ہانڈی بنا، مرد لیڑے دھو، بچیاں دی خدمت کر، بچیاں نوں جنم دے۔ او بی بی آ، چار دیواری دے گھر دا کم تیرا ای۔ مرد نوں حکم اے کھیتی باڑی کر، جو کر، محنت کر، مزدوری کر، باہر توں سنبھال، اندر بی بی سنبھالے۔ پر آپاں مسلمان آکھے تاڑی دوواں ہتھاں نال وجدی اے۔ میں وی باہر سنبھلینا، توں وی اندر سنبھال۔ میں ہوٹل سنبھلینا، توں رقبہ سنبھال۔ میں ہوٹل تے بہہ کے لوڈو کھیڈنا، توں جا کے مزدوری رقبے چ کر کے مکی لا۔ نکی آئی پئی اے، لوڈو آئی پئی اے، ملا آیا پیا، بشیرو چاہ دا پیالہ دے۔ اے ہوٹل تے بیٹھا ای، دھی مٹھی لئی کھلی ای، دلہ، دلہ، دلہ۔ میرے تے فتویٰ لوا لے، میری تقریر ریکارڈ ہے۔ میں غلط آکھاں ہووے، میرے تے فتویٰ لوا لے۔ قرآن دی آیات پڑھاں۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ سبحان اللہ۔ مرد گھرے پیا جاندا، نکاح ہے۔ او آہدا، بیگم صاحبہ، اج دفتر نہ جا، میرے ڈھڈ وچ پیڑ ہے۔ او اگوں آہدی، مر پیا، شٹ اپ، صاحب میرا 8 بجے انتظار کرتے ہیں۔ اے ڈھڈ دی پیڑ نال مردا پیا ہوندا اے۔ افسرانی گئی کھلی ہوندی، "May I come in, sir?" نکاح ادھر ہے، "May I come in, sir?" نکاح ایسے ہے جو کھرڑی مار رہا ہے، پیٹ میں درد ہو رہا ہے، بیگم نہ جاؤ۔ سمجھو، سمجھو، گل نوں سمجھو۔ سوہنی گل نوں سمجھو۔ صاحب، may I come in, sir? سر، کیسے لگ رہی ہوں؟ شام 5 بجے مرحبا ہوٹل پہ چائے پینے جانا ہے سر، پکنک پہ جانا ہے، ٹور پہ جانا ہے۔ بس بھری جاونی ہے میڈماں دی، بیگماں دی، گانا لگ جانا، جب تک نہ پڑے عاشق کی نظر سنگار ادھورا رہتا ہے، صاحب بھی بیٹھے۔ ہتھ جوڑی بیٹھا مسلمان، عقل کر، عقل کر، عقل کر، عقل کر، عقل کر، عقل کر۔ بھکھا مر، بھکھا مر۔ دین دی کمائی نہ کھا، ملا دا فتنہ سمجھ، پیر دا فتنہ۔ اے ظالم تینوں ایمان توں فارغ کرنا چاہندے نیں۔ محمد دا قرآن تینوں ایمان نال آباد کرنا چاہندے۔ تیری بیٹی گھر باہسی، ایمان محفوظ رہسی۔ بیٹی باہر گئی، ایمان توں فارغ، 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 فارغ۔ ایمان نال دسو بابا جی، اے ہن اعلان ہوسی اتھوں جتیاں چوری ہون۔ رات ہی شب برات۔ تے ہے وی درس اللہ دے قرآن دا، تے خطاب وی سنی بیٹھے۔ اے جتی چوری ہونے۔ اللہ، اللہ کرم کرے، اللہ۔ او جس مجمع چوں سارے نیک جگہ تے آئے بیٹھے تے موڑی جتی چرا جاسی۔ تے دفتر وچ تے سارے مچھ منے تے کھرچ مرچ تے راتی غیراں دیاں فلماں بغیر کپڑاں دیاں ساری رات ویکھ ویکھ تے سویرے ساڈی دھی کول آ بیٹھے ہوندے تے غلط نگاہواں تے سارے تے اشارے تے۔ سمجھ جا، ایس 2023 وچ کیہڑا بندہ بے وقوف ہے؟ نہیں سمجھ رہے حالات دفتراں دے، سکولاں؟ اج تے کوئی یونیورسٹی دا منڈا بیٹھا تے کھڑا ہو، ماردا نہیں ہے، گواہی لینی۔ کھڑا پت۔ اوئے، یونیورسٹی والا کیہڑا یار، ہک تاں کھڑا ہو جاؤ۔ کھڑا ہو۔ اچھا۔ آ، ہک منٹ، میں مک گئی تقریر، مک گئی ہن۔ تیری میری پہلے کوئی خفیہ گل تاں کوئی نہیں؟ کیہڑی یونیورسٹی پڑھنا؟ میں بی زیڈ you the sub campus south وی پڑھدا رہیا تے اچھا، چلو بس۔ ایمان نال دس، یونیورسٹی چ لڑکیاں لڑکے کٹھے پڑھدے، ٹھیک ہے؟ اتھے دا ماحول پلید ہے یا پاک ہے؟ میں وضاحت نہیں کرنا۔ پلید ماحول ہے یا پاک ہے؟ بس ایہہ نہیں دس۔ مکس ہے۔ کیویں؟ بس آل ٹو آل مکس ہے۔ آل ٹو آل مکس ہے، یعنی آئی لو you we ہوندا ہے، ہوندا ہے۔ آدھا کلوز کرو قاری صاحب، سارا کجھ ہوندا ہے۔ ایہہ تعلیم نہیں، تعلیم صرف محمد دا قرآن۔ جیہڑی عورت نوں پردہ سکھاوے، باپ دی عزت دی لج رکھنی سکھاوے، غیرت سکھاوے، ایسی عورت قرآن دی تعلیم والی کہ ارباں روپے کوئی دلہ بندہ عزت لٹن دی خاطر اوہدے قدماں چ روڑے تے لت مارے، باپ دی عزت نوں داغدار نہ کرے۔ میں تینوں یونیورسٹی دا ماحول وکھاواں، نیٹ دے اُتے ویکھ، عیاشی دا مرکز، گناہ دا مرکز، زنا دا مرکز، بہاولپور، ملتان، لاہور، نیٹ اٹھا، ایسے گناہ نیں، دھرتی تھر تھر کمبے۔ یہ یہودی کی تعلیم ہے، محمد کی تعلیم قرآن والی۔ غوث پاک کی اماں کا شان پڑھ۔ فرمایا، پتر، میری بیٹی نال شادی کر، جیہڑی اکھاں توں انھی ہے، سر توں گنجی ہے، ہتھاں توں معذور ہے، پیراں توں معذور ہے۔ اپاہج ہے، جدوں سیف دی معافی منگن گئے نا، نتیجہ تے کڈھ۔ آپ نے نکاح قبول فرمایا، اندر گئے تے بی بی وچ کوئی عیب نہیں۔ واپس دوڑے تے آپ اگے نانا بنن والے غوث پاک دے کھڑے نیں۔ فرمایا، پتر، تیرا گھر ہے، خیر ہے؟ حضور، تساں عیب دسے۔ فرمایا، پتر، عیب دا مطلب ایہہ نہیں سی کہ واقعی میری بیٹی، میں جو فرمایا نا سر توں گنجی، اج تک میری بیٹی دوپٹہ نہیں اتارا۔ اکھ توں انھی، غیر نوں ہک نگاہ ہی نہیں ویکھی۔ ہتھ توں معذور، غیر نال ہتھ نہیں ملایا، مائی کمن سر ملا لے۔ نہیں۔ میری دہلیز گھر دی توں ہک قدم باہر نہیں رکھا۔ انج بے عیب بیٹھی۔ اماں انج ہائی، ابا پاک انج ہن جو لڑھا صیب کہندے ودے ہن نا، ہیں، بیج وی پاک، فصل وی پاک، تے آون والا پھل وی۔ سبحان اللہ۔ عالماں دا حق بندا ہے نظام دے خلاف بولن، تعلیم دے خلاف بولن، بے پردگی دے خلاف بولن۔ عورت دے حقوق ایہہ ہن کہ عورت گھر دی ملکہ، گھر بہہ کے اندر پردے چ ایہہ راج کرے، مرد کماوے، اینوں کھواوے۔ سمجھ آ گئی نیں؟ سر لگ گئی نیں؟ جنہاں نوں لگ گئی ہے، اللہ کرے انہوں پکی لگ جاوے، تے جنہاں نوں نہیں لگی نا، عرب وچوں آ جاوے، عجم وچوں، اوہدے دفتر سارے کتاباں دے سنا دے۔ آخری کلام، تقریر دا اختتام، جیندے تے موئے رل تے آکھو سبحان اللہ۔ وارث شاہ بولا، فرمایا تے 13ویں صدی دا دور پھریا، اٹھ گئی جہان توں مہر میاں، دھیاں ماپیاں توں ور منگنی، تے رناں مرداں تے گئیاں ویہر میاں۔ اڈے رن دا پتر ای دلیر بنیا، گلاں پروش کردا ڈھیر میاں، وارث شاہ اج دور نی گدڑاں دے، نیویں پا کے لنگھدے شیر میاں۔ اوہ نہیں گل، شیر نہیں، شیر سید مہر علی ولی۔ یار زندہ صحبت باقی۔ میں نہ لحاظ رکھا ای، نہ تیرا، نہ اتلاں دا، نہ پیسے دا۔ تینوں دین میں دس دتا۔ دتا ای، دھی دی قدر دس دتی ای، پردہ دس دتا ای، کفر دی مخالفت دس دتی ای، ووٹ والا سزا عذاب تینوں دس دتا ای۔ اگاں تیری مرضی، من تے بھاویں مڈھوں نہ من، میرے جیہڑے سر بار آ۔